گالیاں بھی دے کوئی تم مسکرا کے دیں دعا تم مسکرا کے دیں دعا ان کی عادات پہ درود ہو آباد رہو اللہ توڑے رزق حلال وچ برکتاں دا نزول فرمائے شادو آباد رہو توبے والیو میرا پاکستان سارا ہی سونا مکے مدینے تو بعد میرے پاکستان دا جواب نہیں پاکستان سارا ہی سونا پر میرے توبے شہر دے جوانا دی کیا بات ہے آباد رہو صلی اللہ نبینا صلی اللہ سارے نہیں بولے اجے بھی سارے آنے کہنے صلی اللہ اللہ محمد امتی کے غم میں ہی رو کہ جو گزار دی امتی کے غم میں ہی رو کہ جو گزار دی رو کہ جو گزار دی ایک ایک رات پہ چوم کے ایک باری کبھو پھر اگلی تقریر سنائیے صلی اللہ صلی اللہ آہا صلی اللہ سہیر کے لب کھلے راحتوں میں غم جھلے فرحتوں میں غم ڈھلے ان کی بات بات پہ درود ہو میرے آقا کریم علیہ السلام ڈیریاں تے کراں دے بویاں تے حویلیاں وچ تبلیغ پہ کردے نے کسے نے میرے نبی دی تصدیق نہیں کیتی میرے نبی نو سچا نہیں آکھیا پھر میرے نبی پاک اتھے قبیلہ آباد سی بنو حوازن دی شاخ بنو ثقیف دے تین سگے پرا سردار سل ابن عبد یلیل بن عبد قلال دوسرے دا نام مسعود تیسرے دا نام حبیب انہ تنہ دے ڈیرے تے میرے نبی جا کھلوتے فرمایا لوگو اے بنو ثقیف دے او سردارو منو من لو اللہ نو من لو اللہ ایک جے میں او دا آخری رسولا انہ تنہ بندیاں نے میرے نبی نو پروموٹ تے سپورٹ کرن دی بجائے میرے نبی دا مزاق اڑانا شروع کر دیتا وچوں ایک دند کڈ کے ہس کے ٹھٹھا کر کے گندے جا تینو نہیں مننا جا کہہ دے اپنے رب نو جڑا پہاڑ سٹنا سٹ لوے تو جا پیلے پیلے دند کڈ کے فضا وچ کہہ کہا لگا گئے ہس کے میرے نبی دی ذات میرے نبی دی تبلیغ دا مزاق اڑا کے گلے اے محمد صرف اللہ نو تو ہی ملیا سے پورے دنیا وچ پورے جگ وچ اللہ نے تینوں نبی بنا کے کرنا سی اتنی دنیا وچ اتنے سونے سونے اچھے خاندانہ دے لوگ نے تو ہی بچیا سے ایک نبی بنا کے بھیجن واسطے نبی پاک نے تیجے پر آول بیکھیا یہ تے تنہ تو وڈے میری سپورٹ کرے گا او بڑا بڑے دند کڈ کے ہس کے کہن لگا جے تو سچا رسول ہے پھر میں اس قابل نہیں کہ تیرے نل گل کر سکا جے تو جھوٹا ہے پھر تو اس قابل نہیں کہ سردار بنی ثقیف نل گل کر سکے چلے جائے تو اخرج من بلادنا ساڑھے علاقے وچوں نکل جا ساڑھے شہر وچوں نکل جا میرے نبی دے جگر تے کتنیاں چھریاں چلیاں ہون گیا میرا نبی امت نو 2
دوزخ دی اگ تو بچانا چاہتا ہے امت کے سمجھ ہی نہیں رہی میرے نبی نے نیوی پا لئی ہتھاں وچ ہاتھ پائے زید بن حارثہ دے میرے سرکار جدوں طائف دیاں گلیاں وچ نکلے انہاں تیناں بدبخت سردار بھراواں نے طائف دے اہل طائف وچوں بدکماش بدمعاش قبیلہ بنو ثقیف دے منڈیاں لو آوارہ گرداں نو بلا لیا انہاں نو کہندے پتھر چک لو یہ تینے پرا کہندے نے جاؤ تواڈے واسطے اج کھیڈ آ گئی ہے جاؤ کھیڈ لو ہے جڑا جھوٹا نبی ہے نہ اینو پتھر مارو اینو گلیاں چ کسیٹو آوارہ گرد منڈے اکٹھے ہو گئے کوئی میرے نبی نو جادوگر کہہ لے کوئی میرے نبی نو ساحر و مسحور کہہ لے کوئی میرے نبی نو مجنون کہہ لے کوئی میرے نبی نو ابتر کہہ لے دو لائنہ بنا کے کھلو گئے سرکار بچوں دی گزر دینے ان نشانے بن بن کے میرے آقا دی ذات گرامی نو ٹارگٹ بنا کے سنگ باری کر دے لے میرے نبی دے آزائے وجود تے آکے پتھر وج دینے جتے ایک پتھر وج دائے اتھے دوسرا پتھر آکے وج دائے اتھے تیسرا پتھر آکے وج دائے حضرت زید بن حارثہ اگے وج دینے میرے مصطفیٰ دے جسم نازنی دی ڈھال بن کے کہندے نے اوے کم بختو نہ مارو تاڑے ہاتھ ٹوٹ جان محمد نے تاڑا بگاڑیا کیے ایتے توانو آتش جہنم تو بچانا چھالے ظالم و ظلم نہ گماؤ چھوڑ دے وہ نہ فرشتیاں دیاں بددعاواں لو میرے نبی پاک علیہ السلام نو جدوں تکلیف ہوندی ہے سرکار بیٹھ جاندے نے زمین طائف تے یہ دو منڈے آگے میرے نبی نو بازوਆਂ تو پھڑ کے اٹھا دے نے پھر نشانہ بازی کر دے نے پتھر مار دے لے میرے نبی زخمی نگاہاں اٹھا کے آسمان ول ویکھ دے نے ہلکی جی مسکراہٹ زخمی لباں تے سجان دے نے تے کہندے نے مولا جے میں تو راضی ہے او میں فاطمہ دا بابا بھی راضی ہے مولا جی میں تو راضی ہے او میں زہرہ دا بابل بھی راضی ہے میرے کریم نبی نے باہر دا رخ کیتا انہاں کولوں بچ دیاں ہویا میرے نبی پاک علیہ السلام جدوں طائف دی وادی وچوں باہر نکل آئے امام طبرانی علیہ الرحمہ دی المعجم الکبیر دارو احیاء التراث لبنان دا چھاپا جلد نمبر 7 حصہ نمبر 13 پیج نمبر 44 اتے لکھی ہوئے فَأَتَا ذِلَّ شَجَرَةٍ اگے ایک درخت آیا درختی دی چھاؤں تھلے میرے آقا بیٹھ گئے فَصَلَّى رَكْعَتَيْنِ میرے نبی نے 2 رکعتاں نماز ادا کی تھی میرے نبی نے 4 سجدے کی تھے تو ٹیک سنگھ دے پنڈاں وچوں آن والے محمد پورا دے گرد و نوا دے محلیاں وچوں آن والے ظہیر شاہ ہاشمی نو اج کہن دے جدوں میرے نبی نے طائف دیاں سنگلاخ پہاڑاں والیاں چٹاناں والی وادی دے وچ 4 سجدے زخمی جبین نل کیتے ہون گے پتھراں دے بھی کلیجے پھٹ گئے ہون گے پہاڑاں دیاں چوٹیاں بھی رو کے کہندیاں ہون گیاں ربا تیری قیامت نو ہن کادا انتظار ربا تیری قیامت نو ہن کادا انتظار میدان حشر سجا کیوں نہیں دینا انہا پتھر مارن والیاں نو محشور کر کے اپنی سامنے بلا کیوں نہیں لیندہ میرے نبی پاک علیہ السلام نے 2 رکعتاں نماز ادا کی تھی نماز ادا کرن تو بعد میریاں سرکاراں نے پھر ایتھے ایک دعا کی تھی بیٹے کدی سرکار دیاں دعاواں پڑھو انہاں دعاواں وچوں دلچسپ دعائے سفر طائف
جڑی حدیث تے سیرت دیاں کتاباں وچ موجود ہے. میں امام طبرانی دے نقل کردہ الفاظ پڑھ رہے ہیں. مزے نال سنیو میرے نبی دی دعا. جدوں میں دعا مقامہ پھر اپنی محبت دا اظہار بھی کریو تے آمین بھی کہہ دیو, لیکن اے دے وچ نبی پاک دی عاجزی ہے. اگر اسی اے دعا کرانگے یہ سرکار دی طرفوں نہیں اپنی طرفوں دعا کرانگے. میرے نبی نے زخمی گورے گورے ہاتھ اٹھائے دعا کی تھی. اللہم الیک اشکو ضعف قوتی وقلت حیلتی وہوانی علی الناس ارحم الراحمین وانت ارحم الراحمین الى من تکلنی الى ادب یتجہمنی ام الى قریب ملکتہ امری ان لم تکن غضبانا علی فلا ابالی فإن عافیتک اوسع لی اعوذ بنور وجہک الذی اشرقت لہ الظلمات فصلح علیہ امر الدنیا والآخرہ علیہ امر الدنیا والآخرہ ان تنزل بی غضبک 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 او تحل علی سخطک لک العتبی حتی ترضی لا قوت الا بک او کما جنہوں سرکار دی زبان پاک عربی شریف دے اندر حضور دے منہ وچوں نکلی ہوئی ہے مبارک تے سونی عاجزی تے انکساری دا منہ بول دا ثبوت. جنہوں اے دعا دے الفاظ پسند آئے نے مل کے کہہ دیں گے سبحان اللہ. اللہ تواڈیاں اکھاں دے اتھرواں نو قبول کر لوے. اللہ تواڈے روزے نمازاں قبول کرے. توجہ کریو اس دعا دا ترجمہ ٹرانسلیشن پنجابی زبان وچ بیان کرن تو پہلے میں دس دیواں اے دے وچ میرے نبی پاک علیہ السلام نے اپنی ضعف قوت دا شکوہ اللہ دی بارگاہ چ کیتا, شکایت کیتی, لیکن طائف والیاں نو بددعا پھر بھی نہیں دیتے. پاکستان دا قومی ترانہ لکھن والے محترم المقام حفیظ جلندھری رحمت اللہ تعالی علیہ شاعر ملت اسلامیہ نے قلم اٹھایا تے خوبصورت موتی پیروئے کہندے نے دعا مانگی الہی قوم کو چشم بصیرت دے, انہیں چشم بصیرت دے. دعا مانگے الہی قوم کو چشم بصیرت دے. الہی کرم کر ان پہ, انہیں نور بصیرت دے, انہیں نور بصیرت دے. فراخی ہمتوں کو روشنی دے, ان کے سینوں کو. کہہ لیا کرو سبحان اللہ یار, اونچی آواز سے سبحان اللہ. حفیظ جلندری نو خراج محبت پیش کر کے کہہ دیو سبحان اللہ. نبی پاک دیاں دعاواں نو خراج عقیدت پیش کر کے کہہ دیو سبحان اللہ. فراخی ہمتوں کو روشنی دے, ان کے سینوں کو کنارے پر لگا دے. ڈوبنے والے سفینوں کو, ڈوبنے والے
والے سفینوں کو الہی فضل کر. جنہاں نوں اے شعر پسند آئے گا بندے ہاتھ اٹھا کے مینوں داد دین گے. الہی فضل کر کوہ سار طائف کے مکینوں پر الہی پھول برسا پتھروں والی زمینوں پر پتھروں والی زمینوں پر. کہہ دیجئے سبحان اللہ. میرے نبی پاک علیہ السلام نے دعا منگی. اس دعا وچ شکایت کا دی سی سنیو. اللہ دی بارگاہ وچ اللہ دی شکایت نہیں, اللہ دی رحمت دی شکایت نہیں, اللہ دی مخلوق دی شکایت نہیں, اپنے ضعف قوت دی اپنی کمزوری دی شکایت. عرض کیتا مالکا میں اپنے قوت دی کمزوری دی شکایت کرنا وا تیری جناب بندہ مولا. وقلت حیلتی میں اپنے اسباب دی قلت تھوڑ دی کمپلینٹ کرنا وا مالکا. میں تیری بارگاہ چ اے ارحم الراحمین شکایت کرنا وا مینوں پتھر مارے گئے, مینوں جادوگر تے ساحر و مسحور و مجنون آکھیا گیا, مینوں ابتر تے بے وقعت سمجھیا گیا. اے میرے مالکا میں حاضراں میں حاضراں مولا. پر اے گل پچھن دا حق رکھنا الا من تکلنی الا ادب یتجہمنی. مولا تو مینوں کہ دے حوالے کرے گا اس دشمن دے حوالے جن نے میریاں رگاں پتھر مار مار کے زخمی کر دیتیاں. مولا ام الا قریب ملکتہ امری, یا کسے قریب دے حوالے میرے معاملاتوں دے سپرد کر دیویں گا. اگلے جملے خدا دی قسمیں میرے کول موقع ہوئے میں پوری دنیا وار کے سٹ دیواں, میرے کل طاقت ہوئے میں پورا جگ وار دیواں. مصطفیٰ دینا دعائیا جملیاں تو اللہ دی بارگاہ چوک کے کہندے علم تکن غضبانن علی فلا ابالی. مولا مینوں پتھر وجے, مینوں جادوگر کیا گیا, مولا مینوں روڑے مارے گئے, مینوں زخمی کیتا گیا, پر جے تو میرے نال ناراض نہیں نا مینوں کسے دی پرواہ بھی کوئی نہیں. موت بھی قبول ہے واہ توجہ ہے سارے دی. اللہ توانو ہمیشہ خوش رکھے. راضی بیٹھے تقریر دا عنوان پسند آ رہے ہے اس واسطے نہیں کہ میں تیاری کر کے پریپیئر ہو کے آیا, اس واسطے کہ ایک گلاں دل نو چھو لین والیاں سرکار دی سیرت طیبہ نال تعلق رکھ دیاں نے. حضور دا دعائیا جملہ سنیو پتر. توجہ ہے سارے دی. میری گزارش ہے میری ساری تقریر بے شک بھلا جائے, پر سرکار دی دعا دا خلاصہ اگر موقع مل سکے انٹرنیٹ تے سرچ کر کے پیج سیو کر کے اپنے موبائل چ رکھو, اگر ممکن ہو سکے پوسیبل ہو سکے اس زبانی یاد کر لو. حضور اللہ دی بارگاہ چ کہندے نے مالکا مینوں کسے دی پرواہ نہیں ہو جے تو میرے نال راضی ہے تے فإن عافیتک اوسع لی, تیری بھیجی ہوئی عافیت میرے واسطے سب تو بہتا وسیع مقام رکھ دیئے, سب تو زیادہ اہمیت امپورٹنس دی حامل ہے. اگلا جملہ سنیو کلیجے چ ٹھنڈ نہ پوے تے ایتھے جزاک
انشاءاللہ کیوں میں تقریر چھڑ دیاں گا تے خطبہ تے نماز دا اہتمام کریں گے. توجہ ہے سنیو جملہ. حضور رو کے کہندے نے اعوذ بنور وجہک الذی اشرقت لہ الظلمات. وجہ دی نسبت اگر اللہ وال کر دیتی جائے بقول امام بخاری اللہ دی بادشاہت مراد ہوندی ہے, بقول ابن تیمیہ اللہ پاک جل شانہ دی ذات مراد ہوندی ہے. سرکار کہندے نے مولا میں پناہ منگنا تیری ذات دے نور تو, تیری ذات دے نور تو میں پناہ منگنا وا, تیرے ذات دے نور دی پناہ منگنا وا. جیڑا تاریکیاں وچ محبت دے دیوے جلا دیندا ہے. ہائے ہائے. اور کہندے نے وصالح علیہ امر الدنیا والآخرہ. مولا تیرے ایتھے چہرہ مراد نہیں لیا جائے گا, وجہن دا ذات, تیری ذات دے نور دی شان ہے کہ وہ دنیا دے کام بھی سنوار دیندا ہے, آخرت دے امور بھی سنوار دیندا ہے. تے نبی پاک علیہ السلام اگے عرض کر دے نے مولا میں اس گل تو پناہ منگنا وا کہ تیری ناراضگی میرے واسطے حلال ہو جائے اور تیرا غضب میرے تے نازل ہوئے. اگلا جملہ سنیو. عرض کیتا لکل اتبا حتی تردا. مولا میں ادوں تک لوکاں دیاں زیادتیاں برداشت کردہ رواں گا, مولا میں ادوں تک لوکاں دے پتھر برداشت کردہ رواں گا جدوں تک ربا تو میرے نال راضی نہیں ہو جانا. لا قوت الا بک, تیرے تو علاوہ کوئی قوت نہیں. میرے تے تواڈے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے درخت دے سائے تھلے یہ دعا کی تھی. سرکار زید بن حارثہ نو لے کے نکلے, ہن طائف تو واپسی دا سفر شروع ہو گیا. اے منڈے میرے نبی دے پیچھے روڑے مارن